وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد سلیمان ناس تائیں گویا کہ الحمد سلیمان ناس تائیں یار دیا رب آپ صفاتاں لکھیاں نے یار دیا رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دانا کرہاں اصحاب نبی اولاد نبی دانا کرہاں میرے قلم میں ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم میں ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے لہذا ساڈا عقیدہ ہونا چاہیے جویں قرآن سچا ہے انج نبی دی حدیث بھی سچی ہے حدیث پڑھنے والے طلبہ بیٹھے ہوئے نے قرآن پڑھنے والے طلبہ بیٹھے ہوئے نے اللہ اکبر کرو آغاز اندر بڑا دین بنان واسطے ایک محبت کی گل کرو پیار والی سناوا اوے میرے مدنی تے میٹھے میٹھے بول میرے مدنی تے میٹھے میٹھے بول دے کنا وچ رس نوں کھول میرے مدنی تے میٹھے میٹھے بول عقیدہ کی بنانا ہے آقا جدوں بولے قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے آقا جدوں بولے قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے جگلی دلیل قرآن بن جاتا ہے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول پیغام نوٹ کر لو پیغام نوٹ کر لو آقا جی دے قدمہ پہ چلنا ضروری ہے من یا نہ من میری ہو مجبوری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے اور سانو امتی دے دار تے نہ رولو مینو امتی دے دار تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول وما ينطق عن الهوى نالے نبی پاک دا باز سن دے پہنے نالے کملی والے دا دیدار کر دے پہنے نالے نبی پاک
سونا تک رہے نے اللہ اکبر کتا سونا چہرہ ہے چلو تھوڑے جذبات نو دوبارہ کرا صورت سب تو وقت سونے دی سونی سب تو وقت سونے دی صورت سب تو وقت سونے دی سونی سب تو وقت